وتعز من تشاء وتذل من تشاء۔ پچھلے دناں اچ عرب میڈیا تے اک بزرگ دی ویڈیو وائرل ہوئی، جیہڑی کہ ویکھدیاں ویکھدیاں پوری دنیا دی توجہ دا مرکز بن گئی۔ ایہہ اوہ بزرگ نیں جیہدے بارے لوکاں نے مختلف رائے قائم کیتی۔ کوئی ایہناں نوں فرشتہ کہندا رہیا تے کوئی صحابی تے کوئی صحابہ دے خاندان دا فرد۔ اج اسی اس ویڈیو دے ذریعے جانن دی کوشش کراں گے کہ اصل وچ ایہہ بابا کون ہے، ایہدا تعلق کس ملک نال ہے۔ تے ساریاں بھراواں نوں گزارش ہے کہ تسی ویڈیو اینڈ تک لازمی ویکھنی ہے۔ تے اگر ویڈیو چنگی لگے تے چینل نوں سبسکرائب تے ویڈیو نوں لائک لازمی کرنا ہے۔ ایہہ تہاڈا ساڈے لئی انعام ہوندا ہے۔ دراصل اس بابا دا تعلق پاکستان دے صوبہ بلوچستان دے اک پسماندہ علاقے ساکران نال ہے۔ ایہناں دا ناں عبدالقادر ہے تے ایہہ اک غریب چرواہا ہے۔ بابا جی ہوری دل وچ حرم پاک تے مدینہ پاک دی زیارت دی خواہش لے کے 15 سال تک مزدوری تے بکریاں چراندے رہے۔ مزدوری جو کجھ ملدا سی، اوہ جمع کردے رہے تے فیر پاسپورٹ بنوایا۔ پر میرے رب دا نظام ویکھو، 5 سال مزید عمرہ دی تیاری نہ ہو سکی تے بابا جی ہوراں دا پاسپورٹ جیہڑا ہے، اوہدی مدت ختم ہو گئی۔ فیر پاسپورٹ بنوایا تے کرونا دی وجہ توں سفر تے پابندیاں ہون پاروں زیارت لئی نہ جا سکے۔ لیکن بابا جی دے دل وچ حرم پاک تے مدینہ پاک دی زیارت دی خواہش سی تے اوہناں نے ہمت نہیں ہاری۔ فیر تیاری کیتی تے اپنی جمع پونجی تے کجھ بکریاں ویچ کے بغیر کسے قافلے یا گروپ دے اللہ توکل حرمین شریفین دے مقدس سفر تے روانہ ہو گئے۔ بابا جی ہوراں کول نہ کوئی ہوٹل دا بندوبست سی تے نہ کوئی کھانے پینے تے رہائش دا انتظام سی۔ بس اک ہی تڑپ سی کہ میں حرمین شریفین اور مدینے دی زیارت کراں گا۔ اس دوران بابا جی ہوری اپنا سامان اک جگہ رکھ کے عبادت وچ مشغول ہو گئے تے جدوں فارغ ہو کے واپس آئے تے اوہ جگہ ہی بھل گئے جتھے سامان رکھیا سی۔ تے بابا جی ہوری پریشان حال ادھر ادھر سامان لبھدے رہے تے مقامی لوکاں نوں اپنا مسئلہ بیان کیتا، پر اوہ لوک بابا جی ہوراں دی زبان نہ سمجھن پاروں بابا جی دی کوئی مدد نہ کر سکے۔ بابا جی ہوری پریشان تے پاسپورٹ تے ویزا گم ہو گیا سی تے نال ہی سامان وی گم سی، لیکن اوہناں دے دل وچ فیر وی مدینہ پاک دی زیارت دی خواہش سی۔ فیر بابا جی ہوراں نوں اک بلوچستان دا نوجوان ملیا، جنہاں نے اوہناں نوں مدینہ پاک پہنچایا۔ ہن بابا جی ہوری اس در تے پہنچ گئے سی جتھوں کوئی خالی نہیں مڑدا۔ اللہ تعالیٰ نے اک ذریعہ ویڈیو دی صورت وچ پوری دنیا وچ پھیلا دتا۔ لوک حیران سی۔ کوئی اوہناں نوں فرشتہ کہندا سی تے کوئی صحابی تے کوئی صحابہ دے خاندان دا فرد۔ بس ہر کسے دی توجہ صرف اور صرف بابا جی ہوراں تے سی۔ پوری دنیا جاننا چاہندی سی کہ ایہہ بندہ کون ہے، لیکن کسے نوں کی پتہ ہے کہ سچا عاشق رسول بھلا کیویں اس در توں بھکھا سو سکدا ہے۔ کی عرب تے کی عجم، سارے دیوانہ وار چلے آئے بابا جی ہوراں دی خدمت لئی۔ تے فیر لوکاں نوں ایہہ پتہ لگیا کہ بابا جی ہوری نہ فرشتہ نیں تے نہ صحابی تے نہ ہی خاندان صحابہ دے فرد، بلکہ اک عام جیہے انسان نیں، جنہاں دا تعلق پاکستان دے صوبے بلوچستان دے اک پسماندہ جیہے علاقے ساکران نال ہے، جتھے بابا جی ہوری اک جھونپڑی وچ رہندے نیں۔ ہن تے پاکستان دے وڈے وڈے یوٹیوبر تے چینلاں والے جھوک در جھوک بابا جی ہوراں دا انٹرویو کرن لئی اوہناں دے علاقے وچ جا رہے نیں۔ گل وی سنن وچ آئی ہے کہ اعلیٰ سعودی حکام نے بابا جی ہوراں نوں حج لئی دعوت دتی ہے۔ بے شک عزت دین والی میرے رب دی ذات ہے۔ اس وار عمرے تے جان والے لوکاں دی تعداد کم و بیش 30 لکھ سی، جیہدے وچ وڈے وڈے عالم، ملکاں دے سربراہ تے کافی مشہور شخصیتاں وی سی، پر جیہڑی عزت تے شہرت بابا جی ہوراں دے حصے وچ آئی، شاید اوہ کسے نوں وی نہ ملی ہووے۔ اللہ نے عزت دینی سی سو بے تحاشا عزت دتی۔ اک اجیہا شخص جس نے دنیا نہیں ویکھی تے اج پوری دنیا اوہناں نوں ویکھ کے خوش ہو رہی ہے۔